مدینے دے تاجدار دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرو، اس عقیدے اور نظریے نال پیش کرو کہ اسی پڑھ رہے ہیں تے حضور سن رہے ہیں۔ ہاں مل کے پڑھ لو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ پنجابی دا کلام جناب دے سامنے پیش کرنگا، بڑا خوبصورت کلام ہے، اگر مل کے پڑھو گے تو بڑا ذوق پیدا ہوگا۔ ایک اور مل کے بولو خواہ سبحان اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ مقبل غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ قسم رب دی ہے سانو سب تو پیارا یا رسول اللہ، قسم رب دی ہے سانو سب تو پیارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا میری کشتی گناہاں دے سمندری وچی نہ ڈوب جاوے، میری کشتی گناہاں دے سمندری وچی نہ ڈوب جاوے، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ۔ بلکہ ان جاچھئے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ۔ جینا جینا دا یہ کیتا ہے کہ اسی حضور دا صدقہ کھانے او مل کے پڑھن، تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ، تیرا میلاد
یاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ کدی آو غریباں دے محلے یا رسول اللہ کدی آو غریباں دے محلے یا رسول اللہ کدی آو غریباں دے محلے یا رسول اللہ نگاوانے رستے نے واللے یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت ہی نہیں میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت ہی نہیں میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں میں سب کچھ ہاں جو میں تیرا صدا ہوں یا رسول اللہ میں سب کچھ ہاں جو میں تیرا صدا ہوں یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ